گا۔ تے کی لگدا تہانوں، ہن جیہڑے کہندے سن اسیں دروازے بند ہو گئے نیں بابر لئی، اوہ ہن اجے وی ایس ریس وچ موجود ہے؟ جی، فرسٹ آف آل تے تہاڈا شکریہ مفاز، تسیں مینوں کھیڈاں پروگرام دے وچ گل کرن دا موقع دتا۔ تے سر دیکھو نا، پاکستان دا جدوں وی کوئی ستارہ ابھردا ہے، پاکستان دا جدوں وی کوئی ٹیلنٹ سامنے آندا ہے یا پاکستان دا جدوں وی کوئی پلیئر پرفارم they وچ آندا ہے، تے میں کہنا نہ صرف اس پلیئر نوں خوشی ہوندی ہے بلکہ پورے پاکستانیاں نوں اور کرکٹ لور نوں، جیہڑے کرکٹ نوں پسند کردے نیں، ویکھدے نیں، اوہناں نوں وی خوشی ہوندی ہے۔ اور اگر بابر اعظم دی گل کیتی جائے تاں بابر دے بارے تسیں جاندے جے کہ ملینز دے وچ اوہ اپنے فالوور رکھدے نیں اور پچھے اوہناں نے جو پرفارمنس دتی ہے اور اپنی پرفارمنس دی بنیاد تے جو کہ اوہ T20 دے وچ اور PSL دے وچ وی اچھی پرفارمنس دکھان والے پلیئر نیں، جد کہ ریسنٹ اوہناں دا سٹرائیک ریٹ جیہڑا انفارچونیٹلی اوہ کوئی اتے نہیں آ رہیا سی، لیکن اوہناں نے اوہدے تے ہارڈ ورکنگ کیتی، ایفرٹس کیتی، سٹرگلز کیتی اور اوہ پچھلے دنوں سانوں سٹرگل کردے ہوئے نظر آ رہے سی اور اوہناں نے جس طرح بڑی بہترین طریقے دے نال ایہہ پرفارمنس دتی ہے، جیہدے چ اوہناں نے 100 رن اوہناں نے مکمل کیتا ہے، تے اسیں ایہی کہنے کہ سانوں وی خوشی ہو رہی ہے اور ایہدے تے مزید بابر اعظم اگر اپنی ورکنگ کرے، اپنے سٹرائیک ریٹ نوں بہتر کرے، تے بابر اعظم اک اچھا نہ صرف بیٹسمین ہے بلکہ اک اچھا کیپٹن وی ہے۔ تسیں اگر پشاور زلمی دی ایہہ دیکھو کہ ہن تک اوہ ان بیٹیبل رہی ہے، پہلے نمبر تے آ رہی ہے اور مینڈس the performance, that is the wonderful performance, commendable performance. اور مینڈس جس طرح PSL دے وچ رنز دے انبار لا رہیا ہے، اوہ نہ صرف اپنا جو کہ اوہدے وچ اپنی جیہڑی کنٹریز دے واسطے وی اوہ اک اچھا پلیئر ثابت ہو رہیا ہے، بلکہ پاکستانیاں دے وی اوہنے دل جت لئے نیں۔ ایہہ اک میچ نہیں، تسیں اوہدے پچھلے میچ چک کے ویکھ لو، اوہدا سٹرائیک ریٹ ویکھ لو، اوہدی پرفارمنس ویکھ لو، بہت ہی اچھی پرفارمنس دا مظاہرہ کر رہیا ہے۔ تے بابر اعظم the perform they وچ واپس لوٹنا جیہڑا ہے، اوہ نہ صرف جو کہ میرے خیال نال ساڈے پاکستانیاں واسطے خوشخبری ہے، بلکہ ایہہ پوری جیہڑے کرکٹ دے نال لور کرن والے لوک نیں، اوہناں واسطے وی خوشخبری ہے، کیونکہ بابر اعظم تہانوں پتہ ہے کہ جدوں بگ بیش لیگ دے وچ جاندا ہے یا جتھے وی کوئی اوہ کاؤنٹی، کوئی کتے وی پرفارمنس واسطے جاندا ہے تے اوہ جناب اوتھے چھا جاندا ہے۔ اور بابر تے تنقید صرف اوہدے سٹرائیک ریٹ دی وجہ توں ہو رہی سی اور اوہدی بیڈ لک دی وجہ توں ہو رہی سی۔ اور پچھلے دنوں تسیں دیکھیا کہ اک ویڈیو وی وائرل ہوئی سی کہ سلمان نصیر صاحب جیہڑے نیں، اوہناں دے صدقہ اتار رہے سی اور اوہ دس رہے سی، اور ہو سکدا ہے تسیں ایہنوں ٹائٹل وی لکھ سکدے جے کہ سلمان نصیر دا صدقہ دتا ہویا کم آ گیا تے بابر اعظم دی جیہڑی پرفارمنس ہے واپس لوٹ آئی۔ سو اسیں ایہی کہواں گے کہ بابر اعظم، ایتھے اک سنچری نہیں، سانوں تیریاں بڑیاں سنچریاں دی ضرورت ہے۔ سانوں پاکستان دا توں اک نام ہے، پاکستان دا توں جس طرح پہلے نام روشن کیتا ہے، اس طرح توں کردا رہ اور اس طرح دے سنچریاں دے انبار لاندا رہ۔ بالکل جی، ایہہ رنز دے انبار لگدے رہن۔ اسیں وی ایہی چاہندے اوہناں دا بلہ چلے، کیونکہ جدوں سٹار بیٹر پرفارم کردا ہے، فیر پوری ٹیم نوں اک بوسٹ لبھدا ہے۔ تے جیویں تسیں گل کیتی، کشال مینڈس ہر میچ وچ پرفارمنس دے رہیا ہے، ہاف سنچریز آ رہیاں۔ تہانوں لگدا ہے اوہناں نے وی بابر نوں بوسٹ کیتا ہے یا فیر جیہڑا ٹی وی اتے بہہ کے فارمر کرکٹرز بڑی تنقید کردے نیں؟ مفاز، ایہدے وچ سر تسیں ایہہ دیکھ سکدے جے کہ میں نوٹ کر رہیا سی کہ جیہڑی مینڈس اور اس توں بعد بابر اعظم دی پارٹنرشپ ہے، حالانکہ دونوں پلیئر جیہڑے نیں اوہ، ایہناں دی پارٹنرشپ بڑی بہترین طریقے نال چل رہی ہے۔ اور پچھلے میچاں دے وچ جتھے بابر اعظم دی تے مینڈس دی پارٹنرشپ چلی ہے، اوتھے ایہناں دی بہترین سٹرائیک ریٹ we رہیا ہے، ایہناں the performance we اچھی رہی ہے اور پچھے تے سارے ایہہ میچ جتدے آ رہے۔ اور I think ایہناں دوناں دے درمیان جیہڑا کمبینیشن ہے، اوہ بڑا ہی اچھا ہو گیا ہے۔ اور دونوں اوہناں چوں اگر اک سلو کھیل رہیا ہے تے دوجا جیہڑا ہے اوہدے چ اوہنوں تیز کھیلے گا۔ لیکن کل جیہڑا اسیں ویکھیا، اوہ دوناں دی طرفوں جیہڑا ہے اوہ بڑی بہترین پرفارمنس دتی گئی ہے۔ اور سو میرے خیال نال ایہہ جیہڑی جوڑی ہے اوہ PSL دی بڑی مشہور جوڑی ہوئے گی۔ PSL دی جیہڑی اوہ وائرل، سمجھ لو کہ جوڑی ہوئے گی کہ جیہڑی اک دفعہ سوشل میڈیا تے وی ہلچل مچا کے رکھی کہ جی بہت اچھی پرفارمنس دے رہے نیں دونوں پلیئر ہی۔ اچھا ارسلان صاحب، تسیں اک چیز ہور نوٹ کیتی ہونی ہے، ٹرمپ کارڈ عثمان طارق، وڈے وڈے بیٹرز گھبرا جاندے نیں کہ جی ایہدے ایکشن which ڈے، تے اوہنے وی کل بڑا نا کوشش کیتی بابر نوں پھسان دی، لیکن جس انداز نال بابر نے شاٹس کھیڈیاں اوہنوں، 50 رن تے ویسے ہی پے گئے اوہنوں۔ اچھا سر، ایتھے میں اپنا انیلسس ایہہ دیاں گا کہ جدوں وی کوئی بولر نیا آندا ہے یا کوئی بیٹسمین نیا آندا ہے، تے دیکھو اوہدی کوئی ٹرک ہوندی ہے، اوہدے کول کچھ نا اپنی ڈلیوریز ڈفرنٹ ہوندیاں نیں۔ جد کہ محمد عامر وی کہہ رہیا سی، اپنے پچھلے انٹرویوز دے وچ کہہ رہیا سی کہ تسی اگر اک اپنے آپ نوں سٹار بنانا چاہندے جے، اگر تسی اج دی اس ماڈرن دنیا دے وچ، جیہڑی تیزی دے نال ترقی کردی دنیا دے وچ اپنے آپ نوں اگر تسی اوہدے وچ سٹرانگ رکھنا چاہندے جے تے تہانوں وقت دے نال بدلنا ہوئے گا، تہانوں اپنی ڈلیوری بدلنی ہوئے گی، تہانوں اپنی پرفارمنس بدلنی ہوئے گی۔ جد کہ پہلے جیہڑی پرفارمنس سی اوہ ہور سی، اور تسی ویکھ سکدے جے کہ جیہڑا محمد عامر اے، اوہنوں وی بڑے بڑے رنز پے گئے سی، اوہدے جیہڑی اکانومی ریٹ اے اوہ ودھدا گیا، لیکن اوہ ایہہ کہندا اے کہ سانوں سکھنا چاہیدا۔ سو عثمان طارق ایہہ کہندا اے کہ بھئی میری بولنگ جیہڑی اے اوہ شاید میرے بیٹسمین جیہڑے میرا سامنا کردے نیں، اوہدے چ اچھا کھیڈن واسطے جیہڑا اے اوہ سامنے آ گئے نیں۔ سو گل ایہہ اے کہ عثمان طارق دی ڈلیوریز اور اوہدی جیہڑی ویریئیشنز نیں اوہ ڈفرنٹ نیں، لیکن اوہنوں ہن میرے خیال نال بیٹسمین جیہڑا اوہ سمجھنا شروع ہو گئے نیں، اور اس توں بعد جیہڑا اگر اوہدا اوور جیہڑا اے اوہ بڑے خیال نال وی کھیلدے نیں کہ بڑی سلو بال کردا اے اور اوہدے تے جدوں وی ہٹ مارن دی کوشش کردے نیں، اوہ مڈ آن یا مڈ آف تے جا کے کیچ پھڑیا جاندا اے۔ تسی عامر دی گل کردے پئے سو، مینوں اچھی طرح یاد اے، ٹی وی دی سکرینز دے اتے بہہ کے بڑی تنقید کردے سی بابر دے اتے۔ تے ایہہ اوہ کھلاڑی نیں جنہاں ریٹائرمنٹ لے کے ورلڈ کپ کھیڈیا تے ورلڈ کپ وچ وی سانوں مایوس کیتا۔ تے ہن تہانوں لگدا اے کہ احمد شہزاد ہو گیا، جنے وی وڈے کرکٹرز نیں، چلو ہر کوئی چاہندا اے کہ جی پرفارمنس وچ بہتری آئے، لیکن کدی کدی اسی تنقید ایویں کردے نیں کہ اگلے دا جیہڑا مورال وی ڈاؤن کر دیندے نیں۔ تے ہن اوہناں نوں وی خاموش ہو جانا چاہیدا تہاڈی نظر وچ؟ سر، میرے خیال نال تے کسے وی پلیئر نوں جنی دیر تک تسی اوہدی جیہڑی کوئی اوہدے تے غلط ہوئے گا، اوہ غلط کر رہیا ہوئے گا، اوہدی پرفارمنس نہیں ہوئے گی، تے تسی اوہدے تے جد تک تنقید نہیں کرو گے، اوہدی غلطیاں، تنقید برائے اصلاح ہونی چاہیدی، جد کہ تنقید برائے تنقید نہیں ہونی چاہیدی۔ اوہدی جدوں تک تسی اصلاح نہیں کرو گے، اوہنوں دسو گے نہیں، اوہدے اتے گل نہیں کرو گے، تاں اونی دیر تک میرے خیال نال جیہڑا اوہ بیٹسمین یا کوئی وی پلیئر جیہڑا اوہ ایہی سمجھے گا جی ساڈا تے کوئی مسئلہ ہی نہیں۔ ساڈے تے جیہڑا اج کل جیہڑا وی پوائنٹ چکیا جاندا اے، جیہڑا وی پوائنٹ ریز ہوندا اے، اوہ سوشل میڈیا تے جدوں ہلچل مچدی اے، اودوں ساڈے تمام جیہڑے مینیجنگ سسٹم، انتظامیہ، سب کجھ اودوں ہی جیہڑا اے اوہ ایکٹیو ہوندے نیں۔ سو گل ایہہ اے کہ تنقید برائے اصلاح ہونی چاہیے، تنقید برائے تنقید نہیں ہونی چاہیدی۔ اور شاید اوہ تنقید جیہڑی اے، اج بابر اعظم اوہدا جواب اپنے بلے دے نال دے رہیا اے۔ اچھا ارسلان، اک بڑا اہم سوال اے۔ کراچی وچ تہانوں پتہ اے میچ ختم ہون جا رہے نیں تے جیہڑے پچ بڑی سلو سیگی، 150، 160 رن سیگے تے شائقین نوں وی مزہ نہیں آندا سی جیہڑا ٹی وی وچ اسی بہہ کے ویکھدے سن۔ تے ہن تہانوں پتہ اے کل توں لاہور وچ آغاز ہو رہیا اے قذافی سٹیڈیم وچ، لاہوری تے تہانوں پتہ اے ودھ ودھ کے میچ ویکھدے آ۔ تے تہانوں لگدا اے کہ ہن چیئرمین پی سی بی محسن نقوی صاحب نوں وی چاہیدا اے کہ شائقین دا جیہڑا داخلہ اے، دوبارہ انٹری اوہناں دی سٹارٹ ہونی چاہیدی، کیونکہ کھلاڑیاں نوں وی کتے نہ کتے بوسٹ اپ چاہیدا اے، کوئی چیئر اپ کرن واسطے، ہور فیر مزہ وی آندا اے، چوکے چھکے لگن یا فیر کلیاں اڈن۔ کی کہندے او؟ اچھا سر، حالات تے ٹھیک ہو گئے نیں ویسے مشرقی وسطیٰ دے۔ اسی بین الاقوامی سطح تے دیکھیے تے اگر کجھ سرکمسٹانسز بیٹر ہوندے نیں تے میں تہانوں اپنی پریڈکشن دیندا جا رہیا کہ اگلے جیہڑے میچ نیں اوہدے وچ آڈینس جیہڑی اے، اوہ تماشائی جیہڑے نیں اوہ تہانوں ملن گے، میچ ویکھدے نظر آن گے۔ اور صرف اوہدے واسطے تھوڑے جیہے حالات جیہڑے نیں اوہ اگر بدلدے نیں، جس طرح کوئی مذاکرات دیاں گلاں چل رہیاں نیں، ایہہ معاملات سامنے آندے نیں تے اور میرے خیال نال جیہڑا فائنل اے اوہ تماشائیاں دے نال ہی ہوئے گا۔ بالکل جی، ایہہ تہاڈی خواہش وی ہو سکدی اے، پریڈکشن وی، تے ساڈی وی ایہی وش اے کہ جی شائقین آون، کیوں جس انداز نال بابر کل کھیڈدے پئے سن، جے کل شائقین ہوندے سٹیڈیم وچ تے میں سمجھدا اپنی ہی چس آنی سی، اوہناں نے چیئر اپ کرنا سی بابر نوں۔ ظاہر جیہی گل اے، بابر دے علاوہ وی سٹیون سمتھ یا آشٹن ٹرنر، پیٹر سیڈل، ایہناں دے فینز موجود نیں تے ایہناں نوں لائیو سٹیڈیم وچ ویکھنا چاہندے آ۔ ودھ ودھ شکریہ تہاڈا میاں ارسلان صاحب۔